جناب والا میرے نبی امام الانبیاء نو کیویں مننا ہے، آؤ میں تانوں ٹپس دے رہا ہاں میرے آقا نو منن دا طریقہ کار کی ہے۔ صلح حدیبیہ دے موقع تے نبی کریم صلی اللہ علیہ وسلم یعنی مسلماناں تے کافراں دے درمیان معاہدہ لکھن واسطے اے جناب والا ڈیوٹی لگائی جاندی ہے۔ حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ اے علی تو کاغذ تے پنسل پھڑ لے، اے دے تے معاہدہ لکھ دے، ادھر کافر بھی موجود نے، ادھر مسلماناں وال مولا علی بھی نے، ابو بکر بھی نے، عمر بھی نے، عثمان بھی نے، تیرے تے میرے آقا امام الانبیاء بھی نے۔ سرکار نے فرمایا علی لکھ، انہیں کر کے کاغذ پڑھیا، قلم پڑھی، لکھنا شروع کیتا تے لکھیا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، محمد الرسول اللہ۔ ابو جہل نے جدو اکھا پاڑھ کے دیکھی نا کر کے کہتا نہیں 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 علی یہ بٹھا دے، جے محمد رسول اللہ مان لویے تے پھر تے گالی ساری ختم ہو جانی ہے۔ اللہ دا رسول اسی مندے ہی نہیں، اسی تے مندے ہیں محمد بن عبداللہ، وہ بیچ رہی اندے سانا محمد بن عبداللہ۔ انہیں کہا مٹھا، آپ نے فرمایا نہیں مٹاندہ، انہیں کہا مٹھا، آپ نے فرمایا نہیں مٹاندہ، انہیں کہا مٹائیں گا تے گل چلے گی۔ آپ نے فرمایا بھائی مانا لانتیا اے کافر تے نال تیرا دماغ بھی اٹھ گیا ہے تے کہہ کنو رہا میں علی نو کہہ رہے ہیں جڑا ایمان دا تھروا میٹر ہے تے مصطفیٰ دا نام مٹائے گا۔ اے فرانس آڑیا نو پتا کوئی نہیں محمدی دیوانے نے، اے تے ایک کملی والے دے دیوانے نے، اے اپنی جان دے دینگے۔ جویں علامہ صاحب تو اندر سے نا سی مر جائیے تے شہید، رویے تے غازی، تے جی اسی مر جائیے تے تامی اللہ دے فضل و کرم نال جنتی ہیں، جی ایتھے رویے تے پھر بھی اسی اللہ دے فضل و کرم نال جنتی ہیں۔ ساڑھے کو سرمایہ جو ہے محبت مصطفیٰ کملی والے دا دامن جو ہے ساڑھے کو سانو خطرہ کوئی نہیں، تے لہذا انہاں کیا مٹا دے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم پتہ کی فرمایا؟ آپ نے فرمایا پیارے علی چل مٹا دے، گل ختم کر، اگے چلن دے۔ تے حضرت علی نے نا این کر کے کاغذ قلم پکڑیا تے پیار دینا ہتھاں نو جوڑیا، سرکار دی گود دے اندر رکھ دیتا۔ عرض کیتی سونیا علی دی جان تے جا سکدی ہے پر اپنے آقا دا نام مٹا سکدا کدی نہیں مٹا سکدا۔ تے جے تسی اجازت دیو تے میں حضرت علی دی شان دے اندر ایک پھر شعر تانوں سنا دیاں، آخر تک ہتھاں نو چک کے کہہ دینا سبحان اللہ۔ حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ ایمان دا تھرمامیٹر نے تاں واسے اللہ تعالیٰ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے ایمان دا تھرمامیٹر ہے، ایک جناب والا تھرمامیٹر ہوندہ جڑا دودھ دے اندر سڑیے دے پتہ چل دائے کتنا ہے دے اندر پانی ہے تے کنا ہے دے اندر دودھ ہے۔ ایک ڈاکٹروں دے کول ہوندہ جڑا منہ دے اندر رکھ دے تے بغل دے اندر رکھ دے رہے، ٹمپریچر چیک کر دے رہے انسان نو کتنا ٹمپریچر ہے، او دودھ چیک کرن والا تے پانی چیک کرن والا ہے، اے ٹمپریچر چیک کرن والا ہے، اے ایمان نو چیک کرن والا تھرمامیٹر مولا علی دی ذات ہے۔ لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک۔ صحابہ اکرام امام الانبیاء دی بارگاہ دے اندر آخری جملے نے توجہ فرمایا دے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایمان مومن دی تے منافق دی پہچان کے لیے ہوگی۔ مشکات شریف دے اندر حدیث پاک موجود ہے، میرے آقا امام الانبیاء دی بارگاہ دے اندر عرضہ کر دے رہے اے مدینے دیا لاڑیا ذرا دسو تے صحیح نا کہ میں پتہ چلے گا اے اونو منن والا ہے، اے اونو منن والا ہے، او بھی اللہ اللہ کر دے رہے، او بھی لم یلد ولم یولد کہہ دے رہے، اسی بھی انو اللہ اللہ کہنے ہیں، او بھی انو جبار کہار، اسی بھی جبار تے کہار کہنے ہیں۔ توجہ فرمایا دے یا رسول اللہ پتہ کیویں چلے گا؟ اے جناب والا ایمان والے نے، اے منافق نے، میرے آقا نے فرمایا جے جملہ پسند آیا تے ہتھاں نو چک کے داد تساں دینی ہے، مل کے جناب والا محبت نال سنیا دے ادھر کہن لگے سونیا او بھی انو اللہ کہندے نے اسی بھی اللہ کہنے ہاں، ایمان دا تے منافق دا پتہ کیویں چلے گا؟ میری سرکار نے فرمایا اجے پتہ کرنا ہوئے مومن تے منافق دی پہچان کرنی ہوئے چاندے بندیاں دے اندر کھڑیاں ہو کے میرے علی دا نعرہ لا دیا جے جدا چہرہ کھل گیا مومن ہے جڑا مر گیا منافق ہوئے گا۔ جی تائی میں کہنا کڈا سونا لگدا جے نام علی دا، ہاں کڈا پیارا لگدا جے نام علی دا، مل کے کہہ لو کڈا سونا لگدا جے نام علی دا، کڈا پیارا لگدا جے نام علی دا۔ میں نو تے پیارا لگدا جے تو انو بھی لگدا تے اینج کر کے ذرا کہہ لو تبلیغی
जमात आ रहा है टुंडे हाथ ना करो इत्थे रख के करो कितना सोना लगदा जे नाम अली दा हाँ कितना प्यारा लगदा जे नाम अली दा या रसूल अल्लाह ए तुहाडे प्यारे गुलाम अली दे नवाले उन्हां दे हाथ ने उन्हां दे नाम दे अज के कह रहे ने अज रात घर दे अंदर जान इन्हां नू अपनी ते मौला अली दी दीदार नसीब फरमाया जे इन्हां दे घर दे अंदर जान तो पहले पहले कमली वाले अपनी रहमतां दा नुज़ूल फरमाई मिल के कह लो कितना सोना लगदा जे नाम अली दा हाँ कितना प्यारा लगदा जे नाम अली दा क्यों पंखियां नू मनना गुलाम अली दा खैबर दा किला जिसने गिराया खैबर दा किला जिसने गिराया खैबर दा किला जिसने गिराया हसन हुसैन दा बाबा कहलाया हसन हुसैन दा बाबा कहलाया बाबी की जाने मुकाम अली दा मुनाफिक की जाने मुकाम अली दा आखिरी जुमला तुसा मिल के कहना जो चंगा लगे ते बाबा सुभान अल्लाह खंजर कह रही है फिर सुनिया जे बाबी की जाने मुकाम अली दा मुनाफिक की जाने मुकाम अली दा ए सुन्नी ही जाने मुकाम अली दा ए सुन्नी